اساں تیرے تے راضی ہیں۔ اے ابراہیم اساں تیرے تے انا کذالک نجزی المحسنین، اے ابراہیم اساں تیرے تے راضی ہیں، تے خواب سچ کر لکھا ہے، تے حقیقت بنا لیتا ہے، مگر نہیں اس نو قربان نہیں کرنا۔ کیوں؟ اس وچ میرے محبوب دا نور ہے، اس وچ نور مصطفیٰ ہے، نور مصطفیٰ تا آ کے پوری دنیا نو روشن کرنا ہے، پوری دنیا جو نور مصطفیٰ دے جلوے ہو سن، پوری دنیا نور مصطفیٰ دی جھلک ہو سی، ہر طرف لبیک یا رسول اللہ دیاں صداواں ہو سن، دنیا میرے نبی دے گن گا سی، میرے نبی دے قصیدے پڑھ سی، میرے نبی دیاں نعتاں پڑھ سی، تے میں اپنے امت نو اپنے لوگاں نو نبی دے صدقے تے جنت عطا کر دی۔ اس نبی نو میں بھیجنا ہے، اس نبی نے حضرت اسماعیل دے ذریعہ آمنا ہے۔ اللہ نے دمبا بھیجا، جبرائیل علیہ السلام دمبا گھن کے آئے، اور دمبا حضرت اسماعیل نو ہٹا کے چھری تلے رکھ دیتا گیا، اور اوہ چھری جیڑی کٹے دی نہیں، حضرت ابراہیم دی چھری اوہ چھری آئی جیڑی اسماعیل دا گلا نہیں کٹے دی، دمبا فوراً کٹ دیتا۔ حضرت ابراہیم نے چھری نال مخاطب ہو کے پوچھا، اے چھری کیوں نہیں کٹے دی؟ اسماعیل دا گلا بڑا نازک گلا ہے، چھوٹا بچہ ہے، ایندہ گلا تے کیوں نہیں کٹا؟ دمبا کٹ لیتا ہی۔ تو چھری نے اللہ نو فرمایا کہ یا اللہ آج زبان لینا، آج ابراہیم نال کلام کرا۔ اللہ نے زبان دیتی، چھری فرمایا اے ابراہیم تو ایک دفعہ دے کٹ، رب 70 دفعہ دے نہیں کٹنا، 70 دفعہ دے نہیں کٹنا، تو ایک دفعہ دے کٹ، رب 70 دفعہ دے نہیں کٹنا۔